السلام علیکم میرے سب سنن والیاں نوں۔ میں اج اک نکی جیہی گل کرنا چاہنی آں اس شخصیت دے حوالے نال جنہاں دی اج ورھے گنڈھ اے۔ جی، مدثر اقبال بٹ صاحب۔ مینوں ایہہ کہندیاں بڑا فخر محسوس ہوندا اے کہ میں مدثر بٹ صاحب دی دھی آں، اور اللہ سوہنے دا لکھ تے کروڑ واری شکر اے جنہے مینوں اوہناں دی دھی بنا کے اس دنیا تے بھیجیا۔ میرے والد صاحب نے ساری زندگی محنت کیتی تے بہت ساریاں قربانیاں دے کے اوہ اج اس مقام تے پہنچے نیں جتھے اوہناں نوں اک دنیا جاندی اے۔ تے اوہناں نے ہمیشہ ظلم دے خلاف آواز اٹھائی تے مظلوم دا ساتھ دتا۔ اوہناں ہمیشہ سانوں وی ایہو ای سیکھ دتی کہ تسی حق دے نال کھلووو تے ظلم کرن والے دے خلاف آواز اٹھاؤ تے جھوٹے نوں کیفرِ کردار تک پہنچاؤ۔ مینوں بڑا فخر اے کہ میں اس انسان دی دھی آں جیہڑا نہ کدی جھکیا تے نہ ڈریا۔ اج اوہناں دا جنم دن اے تے میں اوہناں نوں ایہہ دسنا چاہنی آں کہ ابو جی، سانوں تہاڈے نال بہت پیار اے اور اللہ تعالیٰ تہانوں اس دنیا تے ساڈے واسطے ہمیشہ سایۂ شفقت بنا کے رکھے تے ساڈے سر تے تسی اوہ گھنی چھاں ہو جیہدے تھلے اسی بہہ کے تے ہر دکھ بھل جانے آں، کیونکہ سانوں پتہ ہوندا اے ساڈے سر تے ساڈے باپ دی چھاں موجود اے، ساڈے باپ دا سایہ موجود اے، کیونکہ اوہ ساڈے ول آن والی ہر پریشانی تے ہر دکھ تکلیف نوں ساڈے تے آن ای نہیں دے گا۔ میں اج آپ بالاں والی آں تے میرے بچے مینوں پچھدے نیں کہ ماں جی، تہانوں دنیا چ سب توں بہتا کیہدے نال پیار اے؟ تے میں اک لمحہ وی نہیں لاندی سوچن وچ، تے میں اوہناں نوں کہنی آں، پیار تے بڑا نکا لفظ اے۔ مینوں اپنے والد دے نال عشق اے تے ہر بیٹی نوں ہوندا اے، پر ہر بیٹی دا باپ مدثر اقبال بٹ نہیں ہوندا۔ اوہ انسان جنہے ہمیشہ دوسریاں لئی اپنی زندگی جی، جنہے ہمیشہ مظلوم دا ساتھ دتا، جنہے ہمیشہ حق دا ساتھ دتا۔ تے میں تہاڈے اگے وی ایہو ای گزارش کراں گی کہ تسی دعا کرو اوہناں واسطے کہ اللہ تعالیٰ ساڈے سر تے ایہہ چھاں ہمیشہ سلامت رکھے، اوہناں دا سایہ ساڈے تناں بھین بھراواں دے سراں تے ہمیشہ سلامت رہے۔ ابو جی، سانوں تہاڈے نال بہت پیار اے، اسی تہاڈے بغیر کچھ وی نہیں۔ تے اللہ تعالیٰ تہانوں ہمیشہ اپنے حفظ و ایمان وچ رکھے۔ بہت شکریہ، اللہ حافظ۔